اک بندہ پیو تے کیس کرن واسطے وکیل کول ٹر گیا۔ جا کے وکیل نوں آہندا، میں اپنے پیو کولوں جائیداد لینی اے تے اپنے پیو تے کیس کرنا بھئی میری جائیداد دے دوے، تے کیہڑے کیہڑے کاغذ لے کے آواں تے میرے پیو تے کیس ہو جائے دا۔ وکیل کوئی خاندانی بندہ سی، اوہنے آکھیا، صرف چار تصویراں دی لوڑ اے، اوہ لے آویں تے تیرے پیو تے میں کیس کر دیاں دا تیرا۔ بندہ بڑا خوش ہویا، آہندا، جی کیہڑیاں کیہڑیاں؟ وکیل آہندا، اک اوہ تصویر لینی کہ جدوں تیرا پیو توں ہون والا سی تے تیری ماں نوں لے کے ہسپتال جاندا سی پیا۔ دوسری اوہ تصویر لینی اے کہ توں عید تے نویں جتی کپڑے پائے سن تے تیرے پیو نے پرانے کپڑے پائے سن۔ تیسری اوہ تصویر لیاؤنی کہ تیرا پیو سڑکاں تے رلدا سی پیا کہ حق حلال دی لیان کے کما کے کھوا کے تینوں وڈا کر سکے۔ تے چوتھی اوہ تصویر لیاؤنی آ کہ جدوں توں ہن اوہدے تے کیس کرن واسطے آ تے پیو تیرا روندا ہوئے دا تے اپنیاں انگلاں تے انگوٹھے نال اتھروں پونجھدا دا کہ کوئی میرے اتھروں نہ ویکھ لے۔ تے پتر چپ کر کے گھر چلا گیا، اوہنے جا کے پیو دی منت کر لئی تے صلح ہو گئی سی۔ گل ایہہ بھئی اج وی ایسے طرح دے جیہڑے نسلی تے اصلی وکیل نیں، اوہ کدی وی کسے دے درمیان چ لڑائی نہیں کراندے، بلکہ اوہ صلح کران ول جاندے نیں۔ کچھ کم ظرف تے گھٹیا چھوٹے ذہن دے وکیل، اوہناں دا ذہن ایہہ بھئی اسیں شیطانگی کراں گے، پیو پتراں دی لڑائی کراواں گے تے ساڈا عدالتاں چ ناں آوے دا، سانوں فیساں لبھن دیاں۔ میں نا نہیں، اس طرح نہیں۔ تہانوں اگر اللہ پاک نے چنگے شعبے واسطے چنیا وے، ٹھیک اے، تہاڈا پیشہ وے وکالت کرو تسیں، لیکن کتے دو بھراواں the case ہووے، پیو پتراں دا ہووے، کوشش کر کے اوہدے ثالثی کر کے تسیں اوہناں دی صلح کرایا کرو۔ تسیں اج اوہناں واسطے آسانیاں پیدا کرو، کل نوں اللہ پاک تہاڈے لئی آسانیاں پیدا کرے گا۔ باقی میری دعا اے کہ جتھے وی اس طرح دے شیطان بندے ہے نیں، اللہ پاک سب نوں نیک ہدایت دوے تے چنگی سوچ دوے تے برے وقت توں سب نوں بچاوے۔ ہمیشہ خوش رہو، ہسدے رہو تے وسدے رہو۔